السلام علیکم دوستو، تسی ویکھدے پئے نیں ہمارا وطن پنجاب ٹی وی۔ میں تہاڈا میزبان علی شیر۔ جیویں کہ ڈیلی دی نسبت نال دوستاں نوں ویڈیو ملدی ہے، ماشاءاللہ فارم تے آئے ہاں دوستاں دی خاطر، سفر کر کے، محنت کر کے، تقریباً سفر جیہڑا نا ایتھوں تھوڑے توں تھوڑا اندازے دے مطابق 350 کلومیٹر یا 400 کلومیٹر ہونا ہے۔ جیہڑا ضلع بھکر ہے، اوہدے وچ حاضر ٹائم میں موجود کھڑا۔ باقی بھائی یاسین کول ساریاں گلاں، ساری ڈیٹیل دوستاں نوں لے کے دیواں گا انشاءاللہ۔ جیہڑیاں مجھاں دوستاں دی خاطر اج ویچن والیاں نیں، اوہ وی بھائی یاسین کول پچھاں گے، اور جیہڑیاں نہیں ویچن والیاں اوہ وی۔ باقی بھائی یاسین دا کہنا ہے کہ جیہڑی کسے نوں پسند آوے، اوہ سکرین شاٹ پا لے تے میرے واٹس ایپ دے نمبر تے سینڈ کر دیوے کہ ایہہ جھوٹی the rate کنا ہے یا کنے دی لینی ہے، اوہدے مطابق گل ہووے گی۔ ویڈیو بڑی لمبی ہونی ہے، سب توں پہلے معذرت ہے، کیونکہ کوشش تہاڈے ویر دی ہے کہ سفر دے مطابق ویڈیو ساری بناواں گے۔ جیہڑا جانور کسے نوں پسند آوے، سکرین شاٹ بھیجیا میرے نمبر دے واٹس ایپ تے، 0301 6529776 تے۔ تحصیل و ضلع پاک پتن شریف ہے اپنا، ڈاک خانہ ہوتا ہے۔ مالکاں کول لینے آں ساریاں ڈیٹیلاں اللہ دے حکم دے نال۔ جیہڑیاں جیہڑیاں ویچن والیاں نیں، انشاءاللہ اوہ ڈیٹیل پوری لواں گے ماشاءاللہ۔ دوستو، ایس مجھ دی طبیعت دے مطابق حاضر ٹائم اس مجھ کول وزن 20 من۔ جتھوں میں اس مجھ نوں آپ خود تکنا، جس طریقے نال کھڑی اے، جیندا دل کردا کنڈا لئی آوے، مجھ اندازے دے مطابق ایویں زندہ دا تقریباً وزن 20 توں 22 من وزن ہونا ہے حاضر ٹائم۔ اگر گوشت نوں ویکھیا جاوے تاں مجھ 10 من دی حاضر ٹائم، اینی کو مجھ پلی ہوئی ہے۔ مجھ کول قد چنگا ہے، لمبائی چنگی ہے۔ اللہ دے حکم دے نال اگے جھوٹی آ گئی ماشاءاللہ۔ ایہہ جھوٹی تھلا لائی کھڑی اے، ڈیٹیل لینے آں مالک کولوں۔ ماشاءاللہ ایہہ اس توں وی ودھ نمبر وچ ہے، کیونکہ قد وچ وی، سنگ، اکھ، ہر چیز ماشاءاللہ کوالٹی والی اے۔ باقی محنت تہاڈا ویر پوری کردا ہے۔ بھائی یاسین، آؤ کھاں۔ بھائی فدا کدے؟ بھائی فدا کدے؟ آپاں اوہنوں سد لئیے تے اوہدے کول ساری ڈیٹیل لے لینے آں نا۔ توں تھوڑا جیہا، بھائی یاسین، 1 منٹ آؤ تھوڑے جیہے۔ صرف ایہہ دسنا ہے کہ جگہ کیہڑی ہے، ٹھیک ہے نا؟ ایہہ ساری ڈیٹیل دیو جے تے فیر آپاں پچھ لینے آں اپنے نوں، بھائی فدا نوں ساری ڈیٹیل لینے آں مجھاں دے بارے۔ اچھا بھائی یاسین، ایتھے آ جاؤ میرے کول ذرا۔ 1 منٹ، بند کر۔ بند کرن دی۔ اچھا بھائی یاسین، ایہہ جگہ کیہڑی ہے جی؟ سب خیر ہے جی؟ اللہ کا شکر جناب، بالکل۔ ایہہ جگہ دسو پہلے نمبر تے کتھے؟ ایہہ ضلع بھکر ہے جی۔ ضلع بھکر ہے۔ تحصیل ہی بھکر ہے۔ تحصیل ہی بھکر ہے۔ تھانہ سرائے مہاجر ہے۔ جی۔ ویسے جناب دے نزدیک ہی ساکوں سرائے مہاجر چوک ہے، اوہ لگدا ہے جی۔ ایم ایم روڈ توں تقریباً 1 کلومیٹر۔ ایم ایم روڈ توں 1 کلومیٹر تے اپنی ایہہ جگہ ہے۔ ہاں جی۔ اللہ دی مہربانی نال مثال ہے، ایہہ فارم اپنا ہے۔ جی سر۔ مجھاں ماشاءاللہ سانبھیاں نیں، بڑیاں دل لگیاں نیں، کسے دوست دا دل کرے ایتھے آ جاوے، تسلی کر تے لے جاوے۔ اگر کسے دوست نوں رابطہ نہ لبھے، نہ آوے، تو مینوں سکرین شاٹ دیوے۔ صحیح ہے جی۔ میرے واٹس ایپ تے۔ واٹس ایپ تے۔ میں اس دا مجھ دا تہاڈے کول ریٹ پچھ کے اس دوست نوں دساں۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ نمبر جیہڑی اک تے آ سرائے مہاجر اتھوں ہے تقریباً 9 کلومیٹر۔ 9 کلومیٹر۔ 9 کلومیٹر۔ اچھا، جیہڑی اپنی آ مجھ ہے۔ جی ہاں۔ ایہہ مجھ حاضر ٹائم کتنے مثال ہے، ایہہ مہینے دی گبھن کھڑی ہے؟ ایہہ تقریباً 7 مہینے دی گبھن۔ 7 مہینے دی گبھن ہے؟ جی۔ ایہہ تھلے نکل آئے۔ بس، بس۔ دوستو، ایس مجھ دی کر لینی پوری تسلی، اللہ دے حکم دے نال ہر پاسوں پوری۔ اوہنوں چھڈو جی، ایس تے آؤ، ایس تے آؤ۔ ایہہ جھوٹی تے لاؤ جی کیمرہ۔ ماشاءاللہ۔ دوستو، ایہہ جھوٹی دی پوری تسلی کرنی ہے۔ اک رنگ سیاہ کالی ہے، اللہ دے حکم دے نال بڑے قداں دی مالک ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایتھے تسلیاں کرنیاں نیں۔ اج ایہہ تقریباً جیہڑیاں مجھاں پہلے پہلے وکھائیاں جاسن دوستاں نوں، اوہناں the rate اکو ہی ہووے گا۔ پچھاں موڑ کے۔ پچھاں موڑ دے بھائی۔ اگوں ہی موڑیا ہی بھائی یاسین۔ ایہہ دوسرے نمبر۔ ہاں، ایہہ حوانے دوسرا نمبر ہے۔ نظر اگا جی۔ ایہہ تقریباً 7 مہینے دی ہے۔ ایہہ وی 7 مہینے چ ہے۔ جی ہاں۔ ماشاءاللہ دوستو، ایہہ پہلا سوا سونی ہے، 7 مہینیاں دے وچ حاملہ جھوٹی، کمال ہو گئی۔ اگے نمبر 3 تے چلیے جی۔ اوہ اٹھویں چ ہے جی۔ ماشاءاللہ۔ دوستو، تیسرا نمبر جی۔ ایہہ تیسرے نمبر تے مجھ آ گئی جھوٹی۔ ایہہ جی، ایہہ پہلا سونی اے؟ جی ہاں۔ دوسرا سونی اے؟ پہلا، پہلا۔ ایہہ دوستو، ماشاءاللہ، ایہہ سی پہلا سوا سونا اے۔ اللہ دے حکم دے نال کیمرہ مین پوریاں باڈیاں جھوٹی دی آنیاں چاہیدیاں نیں ماشاءاللہ۔ تھوڑا جیہا اگوں جیہا ہی ہو جاؤ تسی۔ ماشاءاللہ۔ ایتھے جی تھلے تسلی کراوے، ماشاءاللہ۔ دوستو، نمبر 3 تے ایہہ کتنویں مہینے چ اے جی؟ ایہہ اٹھویں مہینے تقریباً اے جی۔ ایہہ اٹھویں مہینے چ اے؟ جی ہاں۔ ایہہ میرے خیال نال چھیویں چ اے یا پنجویں چ اے؟ چھیویں چ۔ ہاں جی؟ ہاں۔ ایہہ وی 8 مہینے دی اے۔ 8 مہینے چ۔ دوستو، تیسرے نمبر والی 8 مہینے دے وچ ماشاءاللہ۔ اگے ہی آنے آں۔ ماشاءاللہ، نمبر 4 تے آ گئی جھوٹی۔ ایتھے دوستو پوریاں تسلیاں کر لینیاں نیں کہ اللہ دے حکم نال میری سمجھ دے مطابق اللہ پاک اس جگہ نوں بہت توں بہتا بخت لاوے، میری دعا اے۔ اور ایہہ 2 مہینے دی گبھن اے۔ جی، ایہہ 2 مہینے دی۔ 2 مہینے دی ڈاکٹر پاس اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ دوستو، تسلی کر لینی۔ ایہہ جھوٹی جیہڑی اے 2 مہینے دی گبھن اے۔ ماشاءاللہ، کوشش تہاڈے ویر دی ایہہ ہوندی اے کہ نمبر 4 والی اے۔ ماشاءاللہ۔ وکھاؤ جی۔ دوستو، قد ویکھنا جھوٹی دا، ماشاءاللہ، اک رنگ ایہہ وی سیاہ کالی اے، لینا دینا نصیب دا ہوندا اے۔ ہو جا۔ اللہ دے حکم دے نال ہر پاسوں پوری جھوٹی اے۔ اج جیہڑیاں جھوٹیاں اور مجھاں چیک کراندے پئے، پوریاں ہاتھی نما نیں، لمبائی وچ وی، اچائی وچ وی، ماشاءاللہ، لینا دینا نصیب دا ہوندا اے۔ بوتھی توں لے تے پوچھل تک چیک کرنا اے۔ باقی کوشش کرنے آں، نمبر 4 والی اے نا جی؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ نمبر 5 تے آ گئی۔ ماشاءاللہ۔ بوری۔ اگے۔ اچھا بھائی یاسین، آ کہ بوری کتواں سوا سونی اے؟ ایہہ 5 مہینے دی عمر۔ ایہہ کتواں سوا سونی اے؟ دوجا سوا اے۔ دوجا سوا جی۔ ایہہ تقریباً 5 مہینے دی اے۔ اس دوسرا سوا سونا اے، 5 مہینے دی حاضر ٹائم گبھن اے۔ جی ہاں۔ نسل ذات ماشاءاللہ بڑی چنگی دوستو، ایندی تسلی کر لینی اے۔ ایہہ بھورے رنگ دی اے، پوری پنج کلیان اے۔ مجھ دے پشم، مجھ دے پیر، ماشاءاللہ، چارے سفید، کھڈا بڑا سوہنا، تھن بڑے سوہنے، 5 مہینیاں دی ایہہ حاملہ اے، نمبر وی 5 تے اے، ایہہ 5 مہینیاں دی گبھن اے، نمبر 5 اے نا؟ جی ہاں۔ 5 ہو گیا، ماشاءاللہ۔ دوستو، لینا دینا نصیب دا اے، اللہ دی مہربانی نال ہر پاسوں انگ جانور دا دکھایا جاسی، ماشاءاللہ۔ تھوڑی یہی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دوستو، ایندی تسلی کر رہے نمبر 5 تے، نمبر 6 والی کڈھنے آں۔ جی، نمبر 6 والی کڈھنی اے۔ پر پورا موڑ دی۔ اینوں۔ ماشاءاللہ دوستو، ایہہ آ گئی نمبر 6 تے، ماشاءاللہ۔ دوستو، نمبر 6 والی، ماشاءاللہ، اللہ دے حکم دے نال اک دوجے توں چڑھدیاں چڑھدیاں نیں۔ کوشش تہاڈے ویر دی ہوندی اے کہ ہر گل دی ہو جاوے تسلی۔ بھائی یاسین، ماشاءاللہ، ایہہ کتنے مہینے دی گبھن؟ ایہہ 5 مہینے پورے کیتی کھڑی اے جی؟ ایہہ 5 مہینے پورے کیتی کھڑی اے۔ ماشاءاللہ دوستو، ایہہ 5 مہینے پورے کیتی کھڑی اے جھوٹی۔ لینا دینا نصیب تے مقدر دا اے۔ اللہ دی مہربانی نال اج اک دوجے توں چڑھدیاں چڑھدیاں نیں۔ ماشاءاللہ، تھوڑے جیہے کیمرہ مین ایندا تھلا وکھا کے نا تے مالک نال کریے گلاں۔ ماشاءاللہ۔ نکیا آ میں جو لین نا۔ لقمان کڈھاں؟ نہیں، کھڑا رہنا۔ ایس وڈے نوں اک وار ہٹاوے۔ ایس نوں جی۔ ہٹ جا۔ تسی ہور آ جا۔ ہٹ جا۔ بس۔ ایتھے تھوڑے جیہے آ جا۔ ہاں، ہاں، ارے، ہاں۔ بس۔ تھوڑے کیمرہ مین دور ہو چل تے اپنی آ گئی چھ دی چھ۔ جی۔ ماشاءاللہ۔ دوستو، ایہہ چھ مجھاں نیں، اللہ دے حکم دے نال اک اک مجھ اک دوسری توں چڑھدی چڑھدی نہ ہووے، اور تقریباً 5 مہینے توں لے تے 8 مہینے دی گبھناں نیں۔ اک اک پہلے دوستاں نوں وکھائیے۔ ماشاءاللہ، لینا دینا نصیب تے مقدر دا اے۔ تھوڑی سدھی پدھری کریے؟ نہیں، ٹھیک۔ صحیح آ رہیاں نیں۔ اچھا بھائی یاسین، جیہڑیاں اپنیاں چھ جو مجھاں نیں، دو مجھاں دوسرا دوسرا سوا سونیاں نیں، ایویں؟ تے باقی دیاں جیہڑیاں نیں ترے جی؟ ہاں، تن بالکل۔ اک تیسرا وار۔ دوستو، تن مجھاں سونیاں نیں دوسرا دوسرا، دو جوٹیاں، تن جوٹیاں نیں پہلا پہلا سونیاں نیں۔ بھائی یاسین، آؤ جی، ایتھے میرے کول آ جاؤ۔ اچھا نا جناب، ایہہ ہن اک اک دا تے ریٹ آپاں کریے تے لگ جاسی ٹائم۔ جی ہاں۔ جیہڑیاں پنج مجھاں، ایہہ اک جوٹی جیہڑی 2 مہینے دی گبھن آہی۔ جی ہاں۔ اینوں چھڈ کے تے انہاں پنجاں the rate پڑے دس مینوں کنا اے؟ 8 لکھ۔ پکا ٹھکا کرنا اے۔ 8 لکھ۔ اک اک دا 8 لکھ روپیہ۔ نہیں، دو دا 8-8 لکھ۔ جی۔ دو دا وچ آ بڑے۔ کیہڑی کیہڑی اے جی؟ 8-8 لکھ۔ جیہڑی اک تریجا وارا اے۔ تریجا وارا اے۔ جی۔ تے باقی دا 6 پہلا نمبر۔ ٹھیک ہو گیا جی۔ اک جیہڑی اوہ کھڑی اے پہلے نمبر والی، اوندا 8 لکھ روپیہ۔ دوسرے نمبر والی دوا سوا سونی اے، ہاں جی۔ اوندا ہی 8 لکھ روپیہ۔ ہاں جی۔ تے تیسری کیہڑی آ گئی حاجی صاحب؟ باقی دا 6-6 لکھ۔ اچھا جی، باقی جیہڑا میل کھڑا اے۔ پکا ہی اے، ایہہ وی چھڑاون والا کاجی وی ویڈیو والا نہیں رہے۔ آ 6 لکھ روپیہ اے جوٹی دا، ایندا وی 6 لکھ روپیہ اے، ایندا وی 6، اوندا 6۔ آ جیہڑی جوٹی دی، آ مجھ کھڑی اے، انہاں دا 8-8 لکھ روپیہ اے۔ ایویں؟ ایہہ فائنل ریٹ اے جی۔ ایہہ فائنل ریٹ اے، ماشاءاللہ۔ آ 8 لکھ سارے دوستو، تہانوں تھوڑے درشن کرا دے، ماشاءاللہ۔ کرو، کرو، کرو۔ ماشاءاللہ۔ دوستو، آ 8 لکھ روپے والی اے، ماشاءاللہ، اللہ دے حکم دے نال جاون دی تھوڑی جیہی اگے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ پاک نوں بخت لاوے، اللہ پاک بد نظر بچاوے تے ہمیشہ ایتھے میلے لگے رہون اور اللہ پاک سب توں زیادہ رزق اس ڈیرے تے ڈگدا رہوے اور دعاواں دے حقدار ہر مسلمان بندا رہوے۔ ماشاءاللہ، 8 لکھ روپیہ اس جوٹی دی ڈیمانڈ اے اور اک جوٹی ہور اے، ان دی ریکارڈنگ تقریباً 16 توں 18 لیٹر دی ریکارڈنگ دودھ دی اللہ دے حکم دے نال اسی چواواں گے اور گارنٹیاں پوریاں دیواں گے ماشاءاللہ۔ باقی پورا تھوڑا جیہا وزٹ کراؤ تے دوستاں دی خاطر اچھی اور بہترین ویڈیو لے کے حاضر ہونے آں۔ نمبر اپنا ہوندا 0301 6529776، تحصیل و ضلع پاکپتن شریف، ڈاک خانہ ہوتا۔ دوستاں دی خاطر اچھی اور بہترین ویڈیو لے کے حاضر ہوواں گے۔ بھائی یاسین، اک واری پھر آویا اے۔ جی سر۔ جگہ دسیا جی۔ ضلع بھکر۔ جی، ضلع بھکر۔ تحصیل بھکر۔ تحصیل وی، ضلع وی، دوویں بھکر ہو گئے۔ جی۔ ڈاکخانہ سرائے مسلم کوٹ۔ جی۔ تھانہ سرائے مہاجر۔ جی۔ یہاں سے تقریباً 9 کلومیٹر ہے سرائے مہاجر۔ سرائے مہاجر ایتھوں 9 کلومیٹر تقریباً۔ ایہہ روڈ کیہڑا آ گئی اے جی؟ M M road. M M road توں 1 کلومیٹر اگے اپنا ڈیرا۔ ہاں جی، سرائے مہاجر توں 9 کلومیٹر ہوندا اے۔ ٹھیک ہو گیا جی دوستو، بھائی یاسین دا ایہہ ماشاءاللہ ڈیرا اے۔ اللہ دے حکم دے نال ہر چیز، ہر کوالٹی والی مجھ اور نسل ذات والی، ہو سکدا اے دوسریاں دے وچوں وی سیل کرے۔ باقی جیہڑیاں ہیگیاں سی، ایہہ ویڈیو لمبی ہون دے مطابق دوستاں نوں دس چھڈیا اے۔ ایہہ مجھ پہلے نمبر والی دا ہی 8 لکھ ریٹ ہیگا سی۔ ایہہ وی چیلنج نال اسی مجھ دیندے پئے آں۔ 20 لیٹر دی گارنٹی اس مجھ دی دودھ دی دیواں گے انشاءاللہ۔ بھائی جان، ایویں؟ بالکل ایویں۔ مینوں ہن دیو اجازت، نویں اور اچھی ہور ویسے ویڈیو لے کے حاضر ہوواں گا۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد، پاک آرمی زندہ باد۔